نالے بدت تے نالے بولو بھی کی ہوئے یہ پتہ نہیں کیڑی اینا ڈکشنری دے وچوں یہ معنی کر لے بیتے حسن عربی منجد کتاب ایڈی موٹی علماء نو پتہ ہے جدو مطالعہ کری جائے نا عربی کتب دا تو کور رکھی دیئے بھی کوئی عربی لفظ دی سمجھ نہ آئے تو دے جو معنی ویکھی جائے عربی کتب عربی منجد دے اندر کوئی مولوی بدتے حسنہ دا لفظ بکھا دینا جیڑی المنجد کتاب ہے انہوں ایک پلڑے چ رکھ کے او دے وزن تے برابر تے تول کے سونا نہ دیا تو میں مسلک کہلے نہیں چھڑ دیا او بھئی بدتے حسنہ تو ہاں کڈیا کتھوں ہیں حضرت امام مالک رحمہ اللہ دا منو قول یاد آیا آندھے نے مدینے دے لوگوں جیڑا انسان اسلام دے اندر بدت نو ایجاد کردہ ہے پھر وہ کہندہ ہے بدتے حسنہ اصل دے اندر اس بدتی دا عقیدہ ہے کہ معاذ اللہ محمد نے ساڑھے تک دین پچان لگیاں خیانت کی دی ہے پورا تے ایسی کرن لے کہ پہلو دین پورا نہیں اسی پورا کرنے پہ تے قرآن کی کہندہ دین بولو دے صحیح الیوم اکملت لکم دینکم تے نالے بھی رب نے کیا محبوب جی قیامت تک مولویاں نے جڑے کڑ کے دین بنانے نا انہاں دینہ تے محبوبہ تیرا دین غالب آ کے رہے کہ غالب ہے کہ نہیں بدت جڑی ہے ہر سال نوے بچے دیں دیئے علاقہ ہی بدت ہر علاقے دی بدت الگ ہوں دیئے تے نوے بچے دیں دیئے سنت کائنات کے اندر ہر جگہ تے ایک کے بدت ہر جگہ تے الگ کے آج میں پہلے سال ملتان ہونا ایک حور بٹھائی سی پتا جی کہ نہیں حور میں کیا کیسی حور ہے جڑی چوک چی بیٹھی ہے ہر بندہ ہی ویندہ ہے رب نے تو کیا حور مقصورات فی الخیام وہ تو خیمے آج بند ہونیاں نے انہاں دے اتے کسے غیر دی نظر پینی نہیں وہ حور انہیں ویکھنی ہے جنہوں ملنی ہے ایک ایسی حور ہے جنہی چوک چبائی ہے انہیں پھر بعد کیس کر دیتا ہے انہوں نے میرے نا 35,000 مکیائی 20 دیتا ہے 15 دے نہیں دے سمجھ آئی ہر علاقے دی بدت الگ لیکن قرآن کہندہ ہو والذی ارسل رسولہ بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون والذی ارسل رسولہ بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفا باللہ شہیدا بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم اے ایمان دا دعویٰ کرنے والو اطاعت کرو اللہ تے او دے رسول دی وَلَا تُبْتِلُوا آمَالَكُمْ اور اپنے آمال دا بیڑا گرک نہ کرو وقال النبی صلی اللہ علیہ وسلم من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں ہیڈ آفس سے ساڈا مکہ مدینہ اور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں اے دی ایکو بند کر دیو ذرا سادہ تو صاحباب نے میرے تو قبل جماعت دے سینئر خطابات خطابات نو سنے ہیں
میں قرآن پاک دی ایک آیت پڑھی کہ ایمان دا دعویٰ کرنے والوں اطاعت کرو اللہ اور اس کے رسول دی اور اپنے اعمال دا بیڑا گرک نہ کرو. بڑی ہی توجہ دے نال کامل استغراق دے نال گوڑے چھڑ کے اس قلیل وقت دے اندر چاہواں گا کہ میں تھوڑے نہ باتاں زیادہ کروں کیونکہ میں تقریر کر کے آ رہا کیڑا چک سی 32 آرچ میرا تے تھوڑے کو پروگرام بھی کوئی نہیں سی. مولانا عمر سلفی صاحب جڑے نے عمر یہ میرا پرانا یار ہے انہیں کیا جی ہونا ہے پہ جو مرضی تو اللہ میرا آنا تھوڑا آنا علماء دا بیان کرنا پروگرام والیاں دا پروگرام کروانا اللہ قبول فرمائے. قرآن نے یہ کیوں کیا ہے کہ اطاعت اللہ اور اس کے رسول دی کرو اور اپنے اعمال دا بیڑا گرک نہ کرو. کتنے ہی لوگ نے جڑے نیکیاں کر کر کے نمازاں پڑھ پڑھ کے روزے رکھ رکھ کے حج کر کر کے عمرے کر کر کے سخاوتاں اور تلاوتاں کر کر کے تھک کے چور ہو گئے. عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ نیکیاں کر کر کے تھک کے چور ہو گئے او دے باوجود جہنم دا بالن بنا دیتے جانے. اور بھئیہ بچے جڑے نے آرام نہ بیٹھ جاؤ انہاں نو بٹھاؤ بڑے پیار. دنیا داری دے اندر بندہ کوئی مال تیار کراندہ ہے نا کسی فیکٹری چو تو انہوں پہلے سیمپل دیندہ ہے اے میرا سیمپل ہے یہ دے مطابق منوں مال تیار کر دیندہ وہ سیمپل تو سوتر کٹا دیندہ ہے یا ودا دیندہ ہے. اسی نہ انہوں پیسے دینے آتے نہ انہوں کو مال لینے وہ کو آندہ ہے یار کیڑا کوئی انچ 2 انچ دا فرق ہے سوتر دا ہی فرق ہے. اسی آنے تیرے ہاں سوتر دا فرق ہے ساڑھا دے بیڑا گرک کر چھڑے تیرے ہاں دے سوتر جدو میں تینوں سیمپل دیتا ہے تو یہ دے مطابق مال کیوں نہیں تیار کیتا ہون میں تینوں پیسے بھی نہیں دینے تے تیرے کو مال بھی نہیں لے ساڑھے سیمپل دے مطابق اگر کوئی مال تیار نہ کرے اسی او دا مال قبول نہیں کر دے تو اتو آواز ہوں دی لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ میں بھی تھوڑے واسطے ایک سیمپل پیجئے اس نبی دا بچپن سیمپل ہے جوانی بڑھاپا سیمپل ہے اس نبی دی زندگی دا ایک ایک لمحہ اس پیغمبر دی ایک ایک ادا امت واسطے سیمپل ہے. اگر اس سیمپل دے مطابق تھوڑے اعمال نہیں ہونگے میں تھوڑے اعمال قیامت دے دن قبول نہیں کرانگا. تیرے سیمپل دے مطابق کوئی مال تیار نہ کرے تو مال نہیں رہندہ اتو آواز ہوندی ہے میرے سیمپل دے مطابق تیرے اعمال نہ ہوئے وہ اعمال جتنے مرضی اچھے ہوں میں قیامت میں انہا عملان دا تینوں مچھر دے پر دے برابر بھی اجر نہیں دینا کیونکہ تیرے اعمال میرے پیغمبر دی سنت اور طریقے دے مطابق نہیں. دوسری مثال لے لو 1000 روپے دا نوٹ ہے بندہ ایتھے جاندہ ہے اڈے دے آندہ جی مٹھائی دے وہ 1000 روپیہ رکھ دے مٹھائی دے دیں دوجہ بندہ اٹھ دے وہ 1000 دا لمحہ نوٹ بناندہ ہے تے کاغذ بھی چنگا لاندہ ہے تے بابے قادے آزم اتے 4 بٹھاندہ ہے جیڑا اصل ہے نا وہ دا ایک بار ہے تے ایک اندر جیڑا اصل ہے وہ نوٹ بھی چھوٹا ہے کاغذ بھی چنگا نہیں بابے بھی 2 نے ایک اندر ایک بار تو جیڑا انہیں نوٹ بنایا وہ نوٹ بھی لمحہ ہے کاغذ بھی چنگا ہے بابے بھی 4 وہ جا کے اندھا منو بھی دہی مٹھائی وہ نوٹ ویکھ کے اندھا ہے مٹھائی لینی ہے کہ اکاڑے یا سائی وال جیل چ جانے اندھا کیوں میرا نوٹ بھی لمحہ کاغذ بھی چنگا بابے بھی 4 منو کیوں نہیں مٹھائی دیندہ وہ دا دے نوٹ بھی چھوٹا ہی کہ کھاتے دا نہیں سی انہوں دے جڑی ہے وہ اندھا ہے دیتے سٹیٹ بینک کا پاکستان دی مور نہیں جس نوٹ تے سٹیٹ بینک کا پاکستان دی مور نہ ہوئے انہوں چلان والا اکاڑا یا سائی وال دی جیل چ جائے گا تے جس بات تے مدینے والے مصطفیٰ دی مور نہ ہو
وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ جس نماز دے اتے، جس عبادت دے اتے، جس عمل اور نیکی دے اتے آمینہ دے لال دی مور نہیں ہوئے گی، یاد رکھیا جے وہ عمل جڑا قیامت دے دن جہنم چ جان دا سبب بنے گا۔ آئیے ذرا غور کیجئے، توجہ میرے وال، دین جڑا ہے وہ ایک کامل مکمل ہو چکے ہے، دین ایک مکمل ضابطہ حیات ہے، یہ دے اندر اور کوئی بات شامل کرنا وہ دین نہیں۔ وہ بات کسے مولوی دی ہوئے، وہ بات کسے مفتی دی ہوئے، وہ بات کسے علامہ دی ہوئے، وہ بات کسے مفسر دی ہوئے، بات کسے پیر دی ہوئے یا گدی نشین دی ہوئے، وہ دی بات دین نہیں۔ اسی دین مننا گے وہ دیتے مور مدینے والے مصطفیٰ دی ہوئے گی۔ جس بات تے مدینے والے مصطفیٰ دی مور نہیں ہو دین ہو سکتا، بولے آجے وہ دین ہو سکتا۔ دین مکمل ہو گیا ہے۔ 9 ذوالحج جمعہ دا دینے میدان عرفات دا 10 ہجری ہے، میرے پیغمبر اٹھنی تے بیٹھ کے خطبہ حجت الوداع ارشاد فرما رہے نے، سامنے 100-1.25 صحابہ دا اجتماع ہے، آسمان تو جبریل آندے نے، آن کے آندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ سونے آج دے دن توجہ، آج دے دن میں تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے، نعمت نو پوریا کر دیتا ہے، تے میرے پیغمبر نے اپنی انگل پاک آسمان دی طرف اٹھا لئی ہے۔ آقا فرماتے ہیں اللہم شہد، اللہم شہد، اللہم شہد 3 دفعہ کیا ہے۔ اللہ جی تسی گواہ بن جاؤ، تسی گواہ بن جاؤ، تسی گواہ بن جاؤ۔ 4تھی دفعہ صحابہ نو کیا تسی گواہ بن جاؤ۔ اللہ تیریاں گواہیاں قادیاں نے جویں تو دین میرے تے نازل کیتا ہے، میں من و ان، یعنی میں محمد صلی اللہ علیہ وسلم نے نہ دین چ وعدہ کیتا ہے نہ گھاٹا کیتا ہے، جویں اللہ دین تو اتاریا میں اوویں صحابہ تک پہنچا دیتا ہے۔ ہن بڑے بڑے عقل مند دنا بندے آئے ہو جدے قلبے اندر تے پورا دین اتریا ہے، اونوں وعدہ گھاٹا کرن دی اجازت رب کائنات نے نہیں دتی، تے مولوی تینوں کیویں دے چھڑی؟ جس نبی دے قلبے اندر تے دین اتریا ہے، اس نبی نو وعدہ گھاٹا کرن دیاں اجازتاں رب نے نہیں دتیاں، مولوی تینوں کیویں دے چھڑیاں نے؟ تو جدوں مرضیاں نے ایوی گل دین ہے، ایوی گل دین ہے، ایوی گل اس طرح کر لئیے تے کی حرج نانا۔ او میرے بھائی دین ہوئی ہے جویں مجھ دا دودھ چوندے ہو، او دے اندر مسیح دیاں ٹوٹیاں تو پانی پا دے دودھ خالص رہے گا۔ ادھے کو بول دے ہو جویں روز ہی پاندے ہو، بولو سے جے نہر دا پا دیو پھر خالص ہے، دریا دا نہیں، سارے نہیں بول دے، لگدا تھوڑے ہی رلا لگدا مجھے۔ ڈیو مرینڈا پا دیو پھر خالص نہیں، چلو زمزم پا دیو، زمزم پایا بھی نہیں خالص، سارے وابی آئے ہو، زمزم پایا بھی خالص۔ اور ملاوٹ یہ جنی بھی پاک پکیزہ ہوئے، دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو نکلی ہے۔ توجہ فرما، دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈریکٹ نکلے ہے۔ باقی سب ندین ہے، اسی کسے مولوی، کسے پیر، کسے امام، کسے جبے، کسے کبے، کسے کائنات کے اندر کسے پان کھور، کسے گدی نشین دی بات نو دین نہیں مندے، مننا گے، لیکن مور مدینے چو لے کے آؤ پھر انشاءاللہ سی اس بات نو دین مننا۔ خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا، ایک کم نہیں بے شعوریاں دے،
सुन्नत नबी पाक दी छड़ के फतवे मन्ने पिया कनज कदूरियां दे कोई खाए छान बूरा छन्ने भरे हो छड़ के चूरियां दे कोई पीवे पिया खट्टियां लस्सियां दुध छड़ के मज्जां भूरियां दे सिलसिला अंबिया दे अंदर साडे नबी दी जात आखरी है इसे तरह लोगों सुन लो मेरे पैगंबर दी बात भी आखरी है अल्लाह पाक दिता सानू दीन कामिल इनू वधान कटान दी लोड़ की है साडे कोल कुरान हदीस चो है फिर हदाया लियान दी लोड़ की है फतवे जे कनज कदूरी चो वेखने ने फिर हदीस कुरान दी लोड़ की है जिदा दुध खलोना ना मिले यारो ओनू दही जमान दी लोड़ की है जदों पढ़ लिया ला इलाहा इल्लल्लाह फिर गैरां वल जान दी लोड़ की है जेड़े आप मंगत उन्हां कोल जाके सानू झोलियां फैलान दी लोड़ की है किसी चीज दी थोड़ नहीं ओदे दारे अंदर कुंडे गैरां दे खड़कान दी लोड़ की है बोल दे हाजर नाजर हजूर जे हैं ने थे फिर उची टारा लान दी लोड़ की है नबी पाक दे कोल बोल उची सारे अमल गवान दी लोड़ की है हाजर नाजर हजूर जे हैं अकबर चक अंदर पीर होर फड़न फड़ान दी लोड़ की है मुर्दा कबर चो नहीं जे बाहर वेंदा उत्ते उछाड़े पान दी लोड़ की है मुर्दियां ते उछाड़े पा के यारो फिर भाबियां कोलों लवा भाबियां कोलों लवान दी लोड़ की है जन कबर जन्नत दोजख दा गड़ा हुंदा ये फरमान भुलान दी लोड़ की है और दोजख पिया नू किसे नहीं खान देना ओनू पिछों घलान दी लोड़ की है जन्नत विच किसे नेमत दी थोड़ कोई नहीं ओनू पिछों मंगान दी लोड़ की है जिस जन्नत विच खाना जाए पिछों उस जन्नत विच जान दी लोड़ की है और सोना लिबास सलवार कमीज साडा में पेंटा बुशटा पान दी लोड़ की है अमल पहले आते हो जे ते बड़ी गल है पसरूरी एवें नवे मसले बनान दी लोड़ की है अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम नेमती अपने कोलों गल्लां शामिल करके आना ये बिदते हसना मौलाना ताहरुल कादरी साहब ने मिलादुन नबी एक किताब लिखी है वो दे अंदर आंदे ने ए जड़ी तीजी ईद है असी इनू शरी ईद मनदे नहीं है बिदते लेकिन है बिदते हसना बिदते एक बंदे नू बंदा मुंह ते खलो के कहे तू बुरा भी बड़ा है ते चंगा भी बड़ा है उन्हें धौन चिक रखनी है भी या बुरा क्या ये चंगा क्या बोल दे नाले बिदत ते नाले बोलो भी की होया ये पता नहीं केड़ी इन्हां डिक्शनरी दे विचों ये माना कर लिया बीते हसना अरबी मुंजद किताब एडी मोटी औलामा नू पता है जदों मुतालिया करी जाए ना अरबी कुतब दा तो कोर रखी दी है कोई अरबी लफ्ज दी समझ ना आए तो ओदे चों माना वेखी जाए अरबी कुतब अरबी मुंजद दे अंदर कोई मौलवी बिदते हसना दा लफ्ज विखा देना जेड़ी अल मुंजद किताब है उन्होंने एक पलड़े च रख के ओदे वजन ते बराबर ते तोल के सोना ना दिया तो मैं मसलक वाले नहीं छड़ दिया ओ भाई बिदते हसना तो कढ़िया किथों है हजरत इमाम मालिक रहीमहुल्लाह दा मैनू कौल याद आया आंदे ने मदीने दे लोगो जेड़ा इंसान इस्लाम दे अंदर बिदत नू इजाद करदा है फिर वो कहंदा बिदते हसना असल दे अंदर उस बिदती दा अकीदा है कि माज अल्लाह मुहम्मद ने साडे तक दीन पहुंचान लगिया खयानत कीती है पूरा ते असी करन दे कि पहलू दीन पूरा नहीं असी पूरा करने पे ते कुरान की कहंदा दीन बोलो दे सही अल यौमा अकमलतु लकुम दीनकुम ते नाले भी रब ने कहा महबूब जी क़यामत तक मौलवियां ने जेड़े घड़ घड़ के दीन बनाने ने उन्हां दीना ते महबूबा तेरा दीन गालिब आके रहेगा ते गालिब है कि नहीं बिदत जेड़ी है हर साल नवे बच्चे देंदी है इलाका ही बिदत हर इलाके दी बिदत अलग हुंदी है
تے نوے نوے بچے دیندی ہے. سنت کائنات دے اندر ہر جگہ تے ایک کے, بدعت ہر جگہ تے الگ کے. اج میں پچھلے سال ملتان ہونا ایک حور بٹھائی سی, پتا جی کہ نہیں حور, میں کیا کیسی حور ہے جڑی چوک چی بیٹھی ہے, ہر بندہ ہی ویندا ہے. رب نے تو کیا حور مقصورات فی الخیام, وہ تے خیمے اج بند ہونیاں نے, انہاں دے اوتے کسے غیر دی نظر پینی نہیں. او حور اونے ویکھنی ہے جنوں ملنی ہے. ایک ایسی حور ہے جڑی چوک چ بھائی ہے, انہیں پھر بعد کیس کر دیتا ہے. انہوں نے میرے 35,000 مکیا 20 دیتا ہے, 15 دے نہیں دے. سمجھ آئی نہیں؟ ہر علاقے دی بدعت الگ, لیکن قرآن کہندا ہے والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا. جننے دین اجے آنے نے سارے دینہ دے اتے سونیا تیرا دین غالب آئے گا. اب ایک غالب ہے, بھابی ودن رہے نے ٹھوکنا, دین غالب ہے. جاؤ 30 سال پیچھے کنیاں مسیطہ سے ہون صاحب لاؤ کنیاں. نبی دے دور چ صحابی ود دے سنائی دے دور چ ٹھوکنا بھابی ودن رہے. ہاں یہ اللہ دی رحمت ہے. اگلے دن پورا خاندان مرزائیت چھڑ کے الحمدللہ الحدیث, میں کلمہ پڑھایا الحمدللہ, ختم نبوت تے انہاں تقریر سنی, پورا قبیلہ ہی 5 بندے 4 بیویاں سارے ہی اہل حدیث ہوئی. یہ اللہ دے دین دی برکت ہے. میری تقریر ہوندی کوڑی ہے, لیکن کوڑ فائدے مند بھی ہوندی. بول دے نہیں بھئی, آئیے اسی دین نہیں مان دے. اے جڑی تجیز بنائی ہے تساں, ایدہ کو وجود بھی تساں نو دیو. اسی 2 عیدہ منانے ہیں نا, عید الفطر تے عید الفطر 1 شوال نو, عید الاضحیٰ 10 ذوالحج نو. دن ایک ہے کہ نہیں تو نا بولو. پھر سیاستہ چینہ نے باب ہے نہیں کہ نہیں, پھر چھوٹی عید تو ہاں پڑھنے واسطے ہونا ہے, کھجورہ کھا گیا ہو, راج اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر پڑھ دیو, وللہ الحمد پڑھنے ہیں کہ نہیں. پھر جانے بھی تکبیرہ, نماز پڑھنی ہے پہلی رکعت دے اندر تکبیر اولا تو علاوہ 7 تکبیرہ نے. اللہ اکبر ہاتھ چکنے, دوجی تکبیر اولا تو علاوہ 5 نے. پھر جاندیا رستہ چینج کرنا ہے. اے جڑی عید الاضحیٰ ہے یہ 3 یا 3-4 دن دی ہے, 4 دن تک قربانیاں دے سکتے ہو. سارے مسائل احادیث دیاں کتابات موجود نے, باب موجود نے. میرا صرف ایک کوئی سوال ہے, کوئی گالی نہیں, کوئی تبرہ نہیں, کوئی میں کسے نو روندن نہیں آیا. اے جڑی تیسری عید ہے, پوری سیاستہ عید جشن عید میلاد النبی دا کسے محدث نے باب بنیا سانو بکھا دیو. چلو او دے نہیں بکھانا تے کسے فقہ دی کتاب جی بکھا دیو. بول دے نہیں, فقہ دی کتاب جی بکھا دیو. کسے محدث نے فقہ دے, کسے حنفی مولوی نے بنیا. اور چلو ایتھوں بھی نہیں بکھا سکتے تے مولانا احمد رضا خان بریلوی دیاں کتاباں جو بکھا دیو کہ انہیں کسے جشن عید میلاد النبی دا جلوس کڈیا. ٹھیک ہے نا, جدے نا تے پورا مذہب ہے نا, وہ دیاں کتاباں جو بکھا دیو یار. کیوں لوکاں دے اعمال دا بیڑا گرک کر دیو. مولانا احمد رضا خان بریلوی 1920 فوت ہوئے نے, 1938 پہلا جلوس مار روڈ تے نکلے ہے. انہاں تو بعد 18 سال بعد کسے صحابی نہیں کڈیا. آخری صحابی کدو فوت ہویا پتہ جی؟ آخری صحابی 110 ہجری مکے چ فوت ہویا ہے. حضرت ابو طفیل عامر بن واصلہ نبی دی وفات تو بعد صحابی 99 سال زندہ رہا ہے. کنے سال؟
99 سال سے ایک سال بھی انہیں مکے دے بازار سجائے نے یا ایک سال بھی جلوس کڈے ہے وہ مولوی ثابت کر دے پوری زندگی ہوتیاں جتیاں چکن واسطے نالے پیغمبر نے اپنی پیدائش دے دن کی رکھیا ہے روزہ رکھیا کہ نہیں سوار دے دن آپ پیدا ہوئے نے سوار دے دن فوت ہوئے نے سوار دے دن نبوت ملی ہے سوار دے دن آپ پیدا ہوئے نے سوار دے دن آپ نے روزہ رکھیا کہ نہیں جدن عید ہوئے ادھر روزہ ہوندہ ہے تو جدن روزہ ہوئے ادھر عید ہوندی ہے نالے عید 1984 بنی ہے اسلام آباد ضیاء الحق صاحب نے اپنے قلم نہ لفظ عید لی 84 تو پہلو لفظ عید بھی بکھاؤ ہاں جی پہلو میلاد النبی وفات النبی پھر میلاد النبی پہلا جلوس وفات النبی تے نکلے رولا پایا نبی دی وفات دا دن میلاد النبی پھر ضیاء الحق صاحب نے قلم نہ عید لکھی عید میلاد النبی پھر جشن عید میلاد النبی اور میرے بھائیو دین نہیں دین ہو یہ جڑا آسمان تو جبریل محمد دے قلب اطہر تے لے کے نازل ہویا وہ دین زمین تے نہیں بنیا عرش بری تے بنیا تیری عید اسلام آباد دی ہے میریاں عید آسمان تو آئی ہیں ساڈا بھی دل کردا ہے کہ اسی ثواب لئیے لیکن وہ ثواب ملتا ہی نہیں جڑا پیغمبر دی سنت دی مخالفت کیتی جائے ورکہ ہی پاڑ چھڑو میں لکھ کے سین کر دینا مولانا طاہر القادری صاحب نے صحابہ نے اس واسطے نہیں جلوس کڈیا انہوں نے غم بڑے سن تے مولوی غلام رسول سیدی صاحب نے صحابہ نے جلوس اس واسطے نہیں کڈیا انہوں نے کم بڑے سن ایک مولوی نے چیلنج نہیں کیتا میرے نہ مناظرہ کرو انہوں میں سارے اودیاں کتاباں نے حوالے جدو کھلے نا تے اگوں منہ ہی اودہ بند ہو گیا میں کہا تو اجے مناظرہ کرنا ہی ہے تو میں پہلی ساٹھ ماری سارے جننے مولوی نے منو گالاں کڈن دے میرے کلپ لا کے میرے تے ہی تبصرہ شروع میں کسے دا کدی کوئی کسے قسم دا بھی میرے ذہن چ ماسا بھی اثر نہیں ہوا میں کہا کلپو جنہ کلپیا جائے روو جنہ روئے مناظر گالاں بھی کر دے ہون تے سینہ پاک گیا گالاں کھا گا کہ میں کتنے شیری ہیں تیرے لب کے رکیر وہ گالیاں سن کے بھی بے مزہ نہ یہ نہ سمجھا جب منو گالاں ہوں دیا نہیں میں جٹ مولویاں ایک دو جینہ رال دی بھی نہیں لیکن جنہ کو قرآن حدیث ہوئے انہوں نے گالاں کٹن دی کی لوڑ ساڑھے کو آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث سناوا صحیح مسلم کتاب الایمان ہے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد نبوی تشریف فرمانے صحابہ دا جم گٹھائے باہروں ایک بندہ ہوندہ ہے انہیں سفید رنگ دے کپڑے پائے نے سر دے وال جڑے نے کنہ دیاں لوہاں دے برابر نے تے آیا ہے صحابہ نو پھلانگتا ہویا بے یا چنی آلیا تھلے صحابہ نو پھلانگتا ہویا آگے نا نبی علیہ السلام کو بہ گیا انہیں اپنا گوڑا ادھر میرے لئے ویکھو نبی دے گوڑے نہ لا لیا کہندہ جی اسلام کی چیز ہے آپ نے فرمایا بھی اسلام ہے ویاندہ صدقتا پھر پوچھتا ایمان کی چیز ہے آپ نے ایمان دی تشریح کی جاندہ صدقتا صحابان نے ہی پریشان ہوئے بندہ پینڈو ہے تے سوال بھی آپ کردہ ہے تصدیق بھی آپ کردہ ہے تا مطلب سوال کرنا لگا خود بھی جاندہ ہے یہ عام بندہ نہیں تیسرا سوال کرتا ہے ایمان کی چیز ہے آپ نے ایمان دی تشریح کی تھی اندہ صدقتا پھر اندہ احسان کی چیز ہے پھر احسان دی تشریح کی تھی اندہ صدقتا چوتھا سوال کرتا ہے قیامت کدوں آئے گی آقا فرماندے نے سوال کرنے والے نو نہیں پتا قیامت کدوں ہونی ہے جدے کلو سوال ہو رہا ہے پتا انہوں بھی کونی قیامت کدوں ہونی ہے پنجواں سوال کرتا ہے قیامت دیاں نشانیاں کی نے آقا فرماندے نے نشانیاں قیامت دیاں نے آندہ صدقتا اٹھ کے چلا گیا باہر گیڑ دے قریب پہنچیا صحابہ نو آقا فرماندے نے سائل نو دوبارہ بلا کے لیا صحابہ مگر دوڑے گیٹ کراس کر کے باہر ہویا بندہ نظر ہی نہیں آیا پتہ نہیں کدھر گیا سجے کھبے ویکھے اللہ رسول جدے پیچھے بھیجا یا گیٹ ہی کراس کیتا زو اگو نظر ہی نہیں آیا فرمایا جان دیو کون سی اللہ رسول نہیں فرمایا ذاکا جبریل اتاکم لیعلمکم دینکم اون والا کون سی جبریل کیوں آیا تھوانو تھوڑا دین سکھانا ہے
ہن جبریل آیا بھی بشریت دا لبادہ اڑ کے جبریل آیا بھی عربی بولدا ہے آیا بھی صحابہ دے وچ بول دے نہیں لیکن انہوں چاہیے سی نا جدو آسمان تو وہی لے کے آیا تے نبی دے کول کھلو کے وہی ڈائریکٹ ہی بیان کر دیندا نبی پاک کو بار بار سوال کیوں کرتا رہا پوچھئے علماء اکرام سے پوچھئے مفتیان اعظام سے جبریل تاکید ہے پاویں میں آسمان تو وہی لے کے آیا اگر میں ڈائریکٹ بیان کرانگا وہ وہی دین تے شریعت نہیں کہلائے گی جب تک وہی دی الفاظ زبان نبوت نہ اٹیچ ہو کے نہیں جان گے وہ لوگوں جبریل دی بات بھی اس وقت تک دین نہیں بڑھ سکتی جب تک وہ دی تصدیق آمینہ دا لال نہ کرے میں کسے مولوی پیر امام دی بات نو دین کیویں مننا جدی تصدیق محمد دی زبان نہ کرے اے میرا مسلک منہج دعوت ہے نہیں کسے مولوی پیر دی امام دی بات دین جب تک وہ دی تصدیق محمد دی زبان نہ کرے جتنا بھی کوئی اچھا ہوئے آؤ نبی دیکھ سے آبی حضرت حذیفہ قید رضی اللہ تعالی مسجد نبوی بیٹھے نے ایک بندے نے آن کے نماز پڑھنی شروع کر دی وہ نماز اینی کالی پڑھدا ہے کہ رکوع تو سیدھا بھی نہیں ہوندا کالی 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 نماز پڑھ رہا حضرت حذیفہ نے کہا اور آ گل سن ارجع فصلی نماز دوبارہ پڑھ تیری نماز نہیں ہوئی تو نماز دوبارہ پڑھ انہیں پھر اوویں پڑھی آج میں ساڈے حنفی بھائی نہیں نماز پڑھ دے کئی بندے نماز اتنی تیز پڑھ دے جویں ڈونکی پمپ چوں پانی نہیں آتا اگلے دن ایک پٹھان نو میں ویکھیا نماز پڑھدا انہیں ہاتھی اٹھے بنے وہ میں کیا خان صاحب اس کو اوپر کرو آندہ یہاں سے شرارت اٹھتا ہے وہ پٹھان نے نماز پڑھی رکوع تو سیدھا بھی نہ ہوئے تھے ٹھا سجدے میں کیا عجیب ہے بھائی یہ نوی نماز پڑھی پھر جا کے دوبارہ اوویں نماز پڑھدا ہے پھر حضرت حذیفہ آندے نے نماز دوبارہ پڑھ پھر انہیں اوویں پڑھی حضرت حذیفہ آندے نے یہ نماز کنی دیر تو پڑھ رہے ہیں آندہ 40 سال ہو گئے نے حضرت حذیفہ آندے نے 40 سال آئی تو ایک نماز بھی نہیں پڑھی اور رب کبریاء دی قسم کھا کے کہنا اکبر چک والے ہو جیڑی نماز نبی دی سنت دے مطابق نہیں ہوئے گی وہ نماز تھوڑے منہ تے مار دیتی جائے گی اللہ نے قبول نہیں کرنی 40 سال آئی تو ایک نماز بھی نہیں پڑھی تے نالی حذیفہ آندے نے اگر تم مر گیا اج تے نبی دی دین اور نبی دی فطرت تے نہیں مرے گا آقا دے طریقے دے نہیں مرے گا اے ہی میرا مسلک ہے اے ہی منہج ہے اے ہی ساڈی دعوت ہے جس بات تے مدینے والے دی مور نہیں جڑا عمل پیغمبر دی سنت اور طریقے دے مطابق نہیں یاد رکھ وہ عمل جنہ بھی اچھا ہوئے دا فائدہ کوئی نہیں ادھر 40 سالاں دی نماز ہے تے ادھر آقا فرماندے نے وضو کر کے جدوں تو 2 نفل پڑھنا ہے بڑی خشوع خضوع دے نال وضو دے 2 نفل اتوں آواز آندی ہے وضو دے 2 نفل پڑھن والے آ میں تینوں گناہاں چوں میں پاک کر چھڈیا ہے جویں ماں دے پیٹ چوں ہنے ہی پیدا ہویا ہے ادھر 40 سالاں دی نماز ہے او دا مچھر دے برابر بھی اجر نہیں او قبول نہیں ادھر 2 نفل پڑھے نہیں نبی دی سنت دے مطابق پڑھے نہیں آقا دے طریقے دے مطابق پڑھے نہیں پیغمبر علیہ السلام دے دین دے مطابق پڑھے نہیں تے اللہ دے نے میں تینوں گناہاں چوں میں پاک کر چھڈیا ہے جویں ماں دے پیٹ چوں ہنے ہی پیدا ہویا ہے بخاری دی حدیث ہے جڑا وضو دے 2 نفل پڑھدا ہے غفر لہ ما تقدم من ذنبہ اللہ اس بندے دی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دیندے نے جڑا وضو دے 2 نفل پڑھدا ہے واجبت لہ الجنہ اودے تے جنت واجب ہو جاندی ہے جڑا وضو دے 2 نفل پڑھدا ہے سلام پھیر کے آندا اللہ اکبر استغفر اللہ اتوں آواز آندی ہے غفر اللہ جا میرے بندے میں اج تو بعد تینوں معاف کر چھڈیا ہے یہ نبی دی سنت کے مطابق دیکھو 2 نفل ہی پڑھی ہے کتنا اجر ہے حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن مسعود نو کہنے لگے جناب مسجد نبوی دے وچ نا نواں کام ایک شروع ہویا ہے
کی ہویا اے چند بندے اتنے کٹھے ہوئے نے انہاں نے کینکر رکھے نے ایک بندہ کہندا چلو بھی اتنے 100 دفعہ اللہ اکبر پڑھو 100 دفعہ لا الہ الا اللہ پڑھو 100 دفعہ الحمدللہ پڑھو تے ابو موسیٰ اشعری نو حضرت اپنا نبی دے صحابی عبداللہ بن مسعود نے تو کچھ کیا نہیں اے نہیں تے فرمایا انہوں نے کہہ دینا سی تسی انہاں کینکراں تے اللہ اکبر نہیں پڑھ رہے اپنے گناہ شمار کر رہے تساں یہ گل نہیں کہی کہ تسی گناہ شمار کرن دے او اجتماعی طور تے ذکر کر رہے نے حضرت عبداللہ بن مسعود گئے جا کے کہنے لگا ٹھہر جو اجے پیغمبر دے گھر دے برتن موجود نے نبی دا جوتا مبارک موجود ہے نبی دے کپڑے موجود نے کثیر تعداد چ نبی دے صحابہ موجود نے تے تساں بدعت پہلو ہی شروع کر دیتی ہے تانوں اے ثواب نہیں مل رہا تسی اپنے گناہ شمار کر رہے تے باز آ جاؤ انہاں دا جڑا وڈا ہی نو کہن لگا لے اسی اللہ اکبر لا الہ الا اللہ الحمدللہ اسی نیکی کرن دے یا چنگا کم کرنے پے ایک آدھا گناہ ہے حضرت عبداللہ بن مسعود فرمان لگے اے جڑی نیکی تسی کر دے اس نیکی دا آمینہ دے لال نو نہیں سی پتا یہ نیکی تو میرا محبوب محروم رہی ہے جیڑی نیکی آسمان تو نازل ہوندی سی اس نیکی تے سب تو پہلے عمل آمینہ دے لال نے کیتا ہے صحابہ نے بعد کیتا ہے تسی اس نیکی نو نیکی سمجھ کے خود کر رہے ہو نبی نے کیوں نہیں کیتا نبی اس نیکی تو محروم رہے باز آ جاؤ نہیں تو تھوڑے تے عذاب نازل ہوئے گا انہوں نے کہا عذاب باز نہیں ہونا پھر ایک وقت آیا جننے لوگ سننا بدعت دے اتے عمل کرنا لے سارے دے سارے خارجی بن جی میرے بھائی یاد رکھیا جے جنہوں نیکی سمجھ کے نیکی کر دیو قیامت نو جہنم دا سبب نہ بن جائے جڑے کم مسیح کرنے ہیں جڑی تیسری داہاں کڈی یہ نبی دی زندگی چ نہیں آیا دے 23 سالہ نبوت چ نہیں آیا حضرت ابو بکر صدیق کی خلافت 12 ربیع الاول 2 دفعہ نہیں آیا حضرت عمر دے دور چ 10 دفعہ نہیں آیا حضرت عثمان دے دور چ 12 مرتبہ نہیں آیا علی دے دور چ 5 مرتبہ نہیں آیا حضرت حسن دے دور چ 43 مرتبہ آیا حسین دے دور چ 50 مرتبہ آیا ابو ہریرہ دے دور چ 47 مرتبہ آیا اما عائشہ دے دور چ 43 مرتبہ آیا آیا کہ انہاں نو اس نیکی دا پتہ نہیں سی ایک مولوی منو کہنے لگا میں قرآن چو 15 آیتاں وکھانا کدے تے جشن عید میلاد النبی میں کہا انہاں آیتاں دا پھر صدیق نو نہیں سی پتا تینوں پتا ہے پھر یہ دا مطلب ہے ابو بکر نبی دے صحابہ نے انہاں آیتاں تے عمل نہیں کیتا پھر وہ قرآن دے منکر ہوئے معذر انہاں نو پتا سی انہاں 15 آیتاں دا پھر ابو بکر نے جلوس کیوں نہیں کڈیا حضرت عمر نے نہیں کڈیا پھر وہ آیتاں دے منکر نے میں کہا خدا دا خوف کرو کیویں دیاں گلاں مولویوں کر دے چلو قیامت دے دن اللہ اپنی عدل دی کرسی تے بیٹھے ہون گے میدان محشر بپا ہوئے گا اللہ کہن گے بھی جشن عید میلاد النبی دا 12 ربیع الاول جڑے جلوس کردے رہے نے ہاتھ چکو میں کہا ابو بکر چکے گا او بولو دے صحیح حضرت عمر حضرت عثمان چکن گے نبی دے صحابہ 1,44,000 میں کہا مولوی جی ابو بکر نہیں چکنا دے آسا بھی نہیں چکنا تیرا شمار ہونا چونا ہے جنہیں بدعت تے عمل کر دے رہے نے ساڈا شمار ابو بکر صدیق دے نال ہوئے گا عظمت مصطفیٰ بلندی صحابہ مقام صحابہ مسلک حق مسلک اہل حدیث شیر اہل حدیث مناظر اسلام مولانا یوسف مسروری صاحب میرے بھائی میرا دل کردا ہے کہ میں بھی حلوے کھاواں کھیرا 12 ربیع الاول منو فاطمہ روندی نظر آوندی ہے یا ابتاؤ الی جبریل ننعاؤ یا ابتاؤ
من اجاب ربن دعاؤ یا بتاؤ من جنت الفردوس ماواؤ. ابا جی آج تو بعد جبریل آئے گا انہوں میں کہاں گی نہ آیا کر جدے والا انہاں سے وہ دنیا تو ٹر گئے نے. ابا جی تھانو رب نے بلایا تساں قبول کر لیا. ابا جی تہاں جنت جا کے ڈیرے لا لینے سانو روندیاں توندیاں چھڑ دے ہو. اور میرے دوستا 12 ربیع الاول نو کتے منو بلال روندا نظر آوندا ہے, کتے ابو بکر صدیق روندے نظر آوندے نے, کتے عمر نے تلوار میان چو کھٹی ہے تے آندے نے مات رسول اللہ. جڑے نے کہا کہ اللہ دے رسول فوت ہو گئے نے او دا فیصلہ عمر فاروق دی تلوار کرے گی. میں کیویں ویکھاں کتے نبی دی اونٹنی منو روندی نظر آوندی ہے. 14 دن نبی دی وفات تو بعد نبی دی اونٹنی زندہ رہی ہے. کدی نبی دے گھر ول جاندی ہے تے کدی باہر آوندی ہے. اینو اپنا سوار نظر نہیں آوندا. اے کھاندی بھی کچھ نہیں تے پیندی بھی کچھ نہیں. رب کبریا دی قسمیں 14ویں دن نبی دی اونٹنی بھی مر گئی ہے. میرے پیغمبر دے صحابی عبداللہ بن زید نے بات ڈیرے تے نے انہاں دے بیٹے نے دسے ابو جی نبی پاک دنیا تو فوت ہو گئے نے. انہیں چیخ ماری ہے انی محبت انو نبی نا, انہیں چیخ ماری تے اکھاں دی بنائی سلب ہو گئی ہے. صحابی آندے نے عبداللہ اکھاں دی بنائی گوا بیٹھا ہے. فرمایا میں اس بنائی نو کرنا کی ہے جس بنائی نو محمد دا چہرہ ہی نظر نہیں آونا. منو مدینے جی قیامتے سغرا بر پہ ہر گھر چ صحابیات رو رہے نے. اما عائشہ صدیقہ رو رہی ہے, اما حفصہ رو رہی نے. آ ویکھ لے جدوں نبی علیہ السلام نو دفن کیتا ہے میری ماں عائشہ دے حجرے چ میں پردہ لٹکیا ہے, دوجے پاسے پیغمبر دی تدفین ہو رہی ہے. دفن کر کے جے واپس ہوندے نے پردے چ فاطمہ ہوندیاں نے انس آج اس وجود تے مٹی پا چھڈی جے جدا کدی تھک بھی تو زمین تے ڈگن نہیں سی دیتا. آج اس وجود تے مٹی پا چھڈی جے جدا کدی تساں لعاب بھی زمین تے ڈگن نہیں سی دیتا. آج اس وجود تے مٹی پائی جے جدا وضو والا پانی بھی تسی زمین تے ڈگن نہیں سو دیندے. تھوڑا کیویں دل کیتا ایڈے سونے مکھڑے تے مٹیاں پاندے. میرے دوستا میرا بھی دل کردا ہے میں نیکی کراں تے رب کولو اجر لواں, پر منو 12 ربیع الاول دے دن مدینے دے اندر حضرت انس کہندے نے جدن جگاں دے پیر مدینے چائے مدینہ روشن ہو گیا تے جدوں نبی علیہ السلام دنیا تو گئے تے مدینہ نہر کوپ دے اندر ڈوب گیا. بلال مدینہ چھڑ دیندا ہے. حضرت ابو بکر آندے نے بلال کتھے چلنا نبی دیا بانگیا. فرمایا ابو بکر ہن مرضیاں میریاں نے مینوں روکو نا, اگے میں شہاد ان محمد رسول اللہ کہنا سا تے جگاں دے پیر مینوں سامنے نظر آوندے سن. اج تو بعد میرے کو اذان نہیں دتی جانی. ہن میں شہاد ان محمد رسول اللہ کہاں گا تے میں ویکھاں گا کینوں میرے کو اذان کہی نہیں جانی. میرا اس مدینے چ رہن تے دل نہیں کردا جتھے آمینہ دے لال نظر نہیں آوندے. اے میرا مسلک منہج دعوت پیغام ہے. رب کبریا دی قسمیں نماز او پڑھ جڑی آمینہ دے لال نے پڑھی ہے 10 دفعہ. اکبر چک والے 10 دفعہ جبریل نے آسمان تو آ کے میرے پیغمبر نو نماز خود پڑھائی ہے 10 دفعہ. جبریل نو کنے سکھائی ہے؟ بولو بولو اللہ نے. کنے سکھائی ہے؟ تے جبریل نے آن کے کنوں سکھائی ہے؟ آمینہ دے لال نو. تے آقا نے پھر اگو کنہ نو سکھائی ہے؟ صحابیاں نو. صحابیاں دے کولو کنہ سکھی؟ وہابیاں نے. سلو کما رہی تو مونی اسلی, نماز ہوئے پڑھو جویں منو پڑھ دیا ویندے ہو. تو ان ویکھیا کنے میں حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہما. میں جدو وینا وہاں حضرت عمر سامنے نظر آؤں دینے. حضرت عمر ایک دن مسجد نبوی دے اندر تشریف فرمانے تے آندے نے اس طرح صحابی تابعیاں نے مسجد نبوی کھولے تے آئے بینما الناس یصلون فی مسجد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذ خرج علیہم عمر بن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ فقال اقبلوا علی وجوہکم وصلی بکم صلاة رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللتی کان یصلی ویامر بها فقام مستقبل القبلة ورفع یدیہ حتی حاذا بہما منکبیہ وکبر ثم غض بصرہ ثم رفع یدیہ حتی حاذا بہما منکبیہ ثم کبر ثم رکع وکذالک حین رفع قال للقوم ہاکذا کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یصلی بنا. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ
مسجد نبوی چ وڑدے نے بڑے صحابی تے تابعی جمانے آندے نے فقال اقبلوا علیہ بوجوہکم اصلی بکم رسول اللہ اصلی بکم صلاۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آندے نے ادھر میرے ال سارے منہ کرو بھائی آج میں تھانوں او نماز پڑھ کے لگا دکھان جیڑی نماز آمینہ دے لال سانو پڑھاندے رہے وَيَامُرُ بِهَا جس نماز دا اللہ دے رسول سانو حکم دیندے سن آندے سن سلو کما رأیتمونی اصلی نماز ہوئے پڑھو جویں منو پڑھ دیا ویندے ہو تے جویں میں اللہ دے رسول نو پڑھ دیا ویکھیا میں جو نماز تانوں پڑھ کے لگا دکھا حضرت عمر بن خطاب کہندے نے حضرت عمر نے قبلے دی طرف منہ کیتا ورفع یدیہ حتی ھذا بہما من کی بئی ہے کنا دیاں لوہاں تک اپنے ہتھاں نو بلند کیتا ثم کبر جدوں رکوع گئے ثم غض بصر اپنے آپ نو لگے جھکان پھر اپنے ہتھاں نو بلند کیتا ہے کندھیاں تک کنا دیاں لوہاں تک رکوع گئے رکوع تو اٹھ کے پھر ہتھاں نو بلند کیتا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک رکعت پڑھی ہے سلام پھیریا ہے ہنگ دینے ہاکذا کان رسول اللہ جویں میں نماز پڑھی ہے ایویں آمینہ دے لال نماز پڑھ دے سن کانا جڑا نا کانا ادھے اندر استمراری دا معنی ہوندا ہے ہمیشگی دا اللہ دے رسول ہمیشہ اے نماز پڑھ دے سن جیڑی نماز میں عمر نے تھانوں پڑھ کے دکھائی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے نماز پڑھی تو حضرت عمر نے رفع الیدین کیتا ہے کہ نہیں بولو دے صحیح کیتا ہے نا کہ جے عمر نے کیتا ہے تو اسی بھی کرنے عمر نے کیوں کیتا ہے اللہ دے رسول نے کیتا ہے اللہ دے رسول نے کیوں کیتا ہے جبریل نے کیتا ہے جبریل نے رفع الیدین کیوں کیتا ہے اللہ نے خود کر کے دکھایا اللہ نے سکھائی ہے رفع الیدین جبریل نو نماز تے اللہ نے سکھائی اللہ نے پڑھائی تے جبریل نے آن کے آمینہ دے لال نو پڑھائی اور ایک گل ہور سن لو کیمرے لگے نے میں تھانوں ایک حوالہ اور دے دیا ساڈے نا ملا علی قاری حنفی گزرے نے ملا علی قاری حنفی دیوبندی عالم دین سن رحمہ اللہ انہوں نے کتاب لکھی الموضوعات الکبرى الاسرار المرفوع فی اخبار الموضوع ملا علی قاری حنفی رحمہ اللہ 1014 ہجری چ فوت ہوئے کنی ہجری چ ہون کنی ہے 1447 یعنی آج تو 450 سال پہلے ملا علی قاری حنفی دنیا تو فوت ہوئے انہاں کتاب لکھی الموضوعات الکبرى تے او دے اندر بڑی کمال دی گل لکھ دے نے اللہ اکبر کبیرہ اہلو حوالہ وَمِن ذَلِكَ احادیث البنے من رفع الیدین فی الصلاۃ عند الرکوع والرفع منہ کلھا باطلۃ لا یصح منها شیء آندے نے رفع الیدین منع کرن دیا جنیاں دی سانے نا کلھا باطلۃ ساری جھوٹ انہاں جو ایک بھی صحیح نہیں حضر آندے نے نا رفع الیدین منسوخ ہو گئی تے رفع الیدین پہلو کر دے بعد منع کر دیتا آندے نے منع کرن دیا جنیاں دی سانے کلھا باطلۃ ساریاں باطل نے جھوٹ نے انہاں جو ایک بھی صحیح نہیں کیمرے لگے نے میں حوالہ دے دیتا ہے اگر کسی جرتے میرے حوالے نو غلط کر دے میں انہوں اپنی گھڑی انعام چے دے دیں نعرہ تکبیر نعرہ تکبیر للکار ہے گج کے للکار ہے مناظر اسلام مولانا حافظ یوسف مسروری صاحب نعرہ تکبیر مسلک حق مسلک اہل حدیث میرے بھائی میں وضو کر کے مسجد چ وڑ کے کہہ رہا قرآن پڑھ کے کئیاں جگہ دے کیا ہن وی کہاں گا میرے نبی نے اپنی زندگی چ ایک رکوع بھی رفع الیدین کرن تو بغیر نہیں کیتا اور میں کہہ رہا کیمرے لگے نے اگر کسی نو رفع الیدین کرن دی وجہ تو اللہ عذاب ہوئے قیامت نو او دا عذاب میرے کھاتے ہی دے اگر پیغمبر دی سنتیں کر دے کیوں نہیں مولانا احمد علی لاہوری رحمہ اللہ دیوبندیاں دے بہت بڑے عالم انہوں نے اپنی بیٹی دا رشتہ کیتا مولانا عبد المجید سودروی رحمہ اللہ علیہ حدیث تے بیٹی آئی سنا پتر کی حال ہے عبد المجید ٹھیک ہے ابا جی سارا کوئی ٹھیک ہے لیکن جتن دی کہیں اندر رفع الیدین کر کے نماز پڑھ فرمایا پتر پھر پریشانی کا دی ہے تینوں دورہ ثواب ملے گا ایک نبی دی سنت تے عمل کرن دا دوجا خاون دی گل منن دا
ابا جی جے نبی دی سنت ہے تسی کیوں نہیں کر دے اتر جدو میں تہجد پڑھنا رفع الیدین کر کے پڑھنا مولانا طاہر القادری نے نہیں کیا کہ امام بخاری بھی رفع الیدین کرتے تھے امام مسلم بھی امام ابو داؤد امام ترمذی پیر عبد القادر جیلانی سب رفع الیدین سب جنت میں جائیں گے میں نہیں کرتا میں حنفی ہوں اس واسطے میرے بھائی عمل اوہی قابل قبول ہے جدے تے مدینے والے مصطفیٰ دی مورے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ملاک متقین والصلاة والسلام علی عباد المصطفین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاء کا شفاء اللہ یغادر سقما اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھیلا چار نے دکھ دور فرما جنہیں پریشان نے پریشانیاں دور فرما حاجی صادق صاحب دی قبر نو اللہ جنت دی کیاری بنا اللہ بانی مسجد حاجی صادق صاحب دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما جنہ ساتھیاں دوستاں نے پروگرام کروایا اللہ قبول فرما جو میں بیان کیتا اللہ قبول کر لے جو انہیں سنیا اللہ قبول کر لے جو علماء نے بیان کیتا اللہ قبول کر لے جنہ ساتھیاں نے والدین دنیا تو چلے گئے اللہ انہیں دی بخشش فرما اللہ میرے امی ابو میرے چاچو میری اہلیہ میرے بھائی اللہ سب دیاں قبرہ دے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما مولانا عثمان ڈوگر صاحب اللہ انہیں دی جوانی علم و عمل مولانا عمر صاحب اور دیگر رفقاء علماء جو تشریف لے آئے اللہ سب دانا قبول فرما اللہ سنو پیغمبر دی سنت آقا دے طریقے نہ پیار کرن دی توفیق عطا فرما ان تطیعوہ تہتدو نبی دی اطاعت کرو ہدایت پا جاؤ گے ہدایت نبی دی اطاعت دے اندر ہے تقلید دے اندر ہدایت کو نہیں تقلید چو گمرائی ہے پیغمبر دی اطاعت چو ہدایت ہے اللہ سنو نبی دا اطاعت گزار بنا نبی دی اتباع کرن دی توفیق عطا فرما پیغمبر دے ہاتھ چو دے کوثر دا پانی نصیب فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام